سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے اے ون نجمی تو مراد انہو محمد صلی اللہ علیہ وسلم کہ رسول کریم علیہ السلام دی ذات مراد ہے. یعنی سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ نے فرما دیتا کہ ون نجم اذا ہوا اے دے تو مراد ہے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات. پتہ چلیا کہ جناب امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نزدیک بھی مسئلہ یہی ہے کہ رسول اللہ علیہ السلام نو اللہ نے معراج کروائی. سرکار معراج تے تشریف لے گئے. جدو امام الانبیاء علیہ السلام آپ نو لا مکانہ دا دلہا بنایا گیا، حتیم کعبہ دے اندر رسول اللہ علیہ السلام کچھ دیر واسطے آرام فرما ہوئے. حضور دی بارگاہ دے اندر براق حاضر ہے. جناب جبریل امین نے رکاب تھامی ہے اور جناب میکائیل نے رسول اللہ دے براق دی لگام نو پکڑیا ہے. حدیث شریف میں چاہتا ہے 80,000 فرشتہ سجے آ 80,000 کھبے آ خدا دی خدائی دا بادشاہ بن ٹھن کے لا مکانہ دا دلہا. امام الانبیاء علیہ السلام جدو براق تے سوار ہون لگے نا تے سرکار مدینہ امام الانبیاء دے دل مبارک وچ خیال آیا اور رکاب پکڑی سید الملائکہ نے ویخ اللہ امام الانبیاء دیاں شانہ وہونا چاہتا ہے کہ کائنات دے وچ میرے مصطفیٰ جہا کوئی نبی بھی نہیں آیا. نبیاں دی سب وچوں بھی ایڈے مرتبے والا اللہ نے کوئی پیدا نہیں فرمایا. سید الملائکہ رسول ملائکہ جناب جبریل امین نے رکاب تھامی. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ پڑھو تفسیر البیان. آپ فرماتے ہیں خلقا جبرائیل لی خدمتی محمد صلی اللہ علیہ وسلم کہ جبریل امین نو اللہ نے بنایا ہی مصطفیٰ دی خدمت واسطے. جبریل نو تے اللہ نے پیدا ہی مصطفیٰ جان رحمت دی خدمت واسطے فرمایا ہے. تو سرکار دے دل مبارک اتنا خیال آیا کہ میں تے اج لا مکانہ دا دلہا بن کے شب اسرا دا راہی بن کے میں تے عرشیاں ول جا رہا ہاں، فرش نو چھوڑ کے عرشیاں ول جا رہا ہاں تے کل نو جنہ میرے تے درود و سلام پڑھے آ میری ختم نبوت دے نعرے لائے میرے نال وفاواں کیتیاں میرے نال محبت کیتی اینا پلس رات تو لنگنا ہے تے اے کیویں گزرن گے. بس اینا جدو خیال آیا نا صدقے جاواں مدینے دے تاجدار دیاں اداواں. امام الانبیاء علیہ السلام نو اینا خیال آیا اس امت دا خیال آ گیا. کتھے کتھے امام الانبیاء نے اس امت نو یاد نہیں فرمایا. امام الانبیاء علیہ السلام نو جدو خیال آیا نا تے سرکار مدینہ علیہ السلام انج کر کے اپنا قدم مبارک رکاب دے وچ رکھن لگے نے تے خیال آیا ہے حضور نے اپنا قدم مبارک کو پیچھے کر لیا. خالق کائنات اللہ وحدہ لا شریک دی قدرت پہ ویکھ دیئے. رب العالمین نے فرمایا اے جبریل یا رب العالمین حکم ہوئے. خلاق عالم نے فرمایا جبریل میرے محبوب امام الانبیاء علیہ السلام نے رکاب دے اندر اپنا قدم مبارک رکھن لگیاں پیشاں کر لے آوے. محبوب خدا امام الانبیاء علیہ السلام دی بارگاہ چرد کر ان اللہ ہشتا کا الہ لکائک یا رسول اللہ. سونیا رب تیرے دیدار دا شوق رکھ دائے اللہ تیرے دیدار دا مشتاق ہو گیا وے. اے مدینے دیا تاجدارا چلو نہ ذرا امام الانبیاء کریم آقا علیہ السلام آپ نے فرمایا جبریل میں تے چلا جاواں گا میرے غلام پلس رات تو کیویں گزرن گے. اے میرے نوکر کمی خادم اے پلس رات تو کیویں گزرن گے.
رب کائنات والوں آواز آندی ہے اے جبریل محبوب دے قدماں نو تھام لا تے عرض کر دے مدینے دے لاڑیا اے ودوحا دے چہرے والیا پریشان نہ ہوئی کہا حق نے محبوب سب غم بلاو کہا حق نے محبوب اے مدینے دیا لاڑیا تیرا رب وعدہ فرماندا والا سوفا یوتی کا ربو کا فتردا سونیا اجلا مکانہ دا دلہا بنیا میں آجا قیامت والے دن سونیا جویں آکھے گا اونجی کر لوانگے تیرا رب تینوں راضی کرے گا کہا حق نے محبوب سب غم بلاو کہا حق نے محبوب سب غم بلاو تے محشر دا مختار نامہ لے جاؤ تے محشر دا مختار نامہ پڑھو نا یار دا مختار تے معاشر دا مختار نامہ لجاو میں اسے نو جنت عطا کر دا جاسا میں اسے نو جنت عطا کر دا جاسا جدے ول کرو گے اشارہ محمد جدے ول کرو محمد میں اسے نو جنت عطا کر دا جاسا جدے ول کرو گے اشارہ محمد جدے ول اے ودوحا دے چہرے والیا تشریف لے آ جویں عشر والے دن آکھیں گا تیرا رب اونجی فرما دے وے گا امام الانبیاء علیہ السلام ہن جبریل امین نے رکاب پکڑی جبریل امین نے بولو ذرا جبریل امین نے رکاب تھامی خدا دی خدائی دا بادشاہ اے سپیشل تیارے تے میرے مصطفیٰ سپیشل تیارہ ہے براق ایدے تے حضور سوار ہون لگے نہیں جناب جبریل امین سید الملائکہ رکاب نو تھامیا ہویا وے کہ سنو مسلمان بھائیوں میں امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے محبوب امام الانبیاء دے اس ناز دا اس طریقے دے نال ذکر فرمایا وے اور جبریل امین دے ثواب دا اس طریقے دے نال ذکر فرمایا وے امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر کبیر دے اندر نقل کر دینے ان جبریل علیہ السلام اخذ برقاب محمد صلی اللہ علیہ وسلم لیلۃ المعراج وہذا اعظم من السجود الملائکہ فرمایا امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ فرما دینے جبریل امین نے معراج دی رات امام الانبیاء علیہ السلام سوار کراؤن لگیا رکاب پکڑی ہوئی ہے اے رکاب پڑھنا جبریل امین دا سارے فرشتیاں دے سجدیاں نالوں افضل ثواب اللہ نے دیتا ہے اے جڑی رکاب پکڑی ہے اے رکاب پکڑن دا ثواب سارے فرشتیاں دے سجدے نالوں آلہ ہے سارے فرشتیاں دا سجدہ ایک بننے تمام ملائکہ
رب دی بارگاہ سجدہ کرن تے ساریاں دے سجدہ کرن دا ثواب ایک پاسے، امام الانبیاء علیہ السلام دی تعظیم اللہ دنیا والیاں نو وکھاوندا پیا وے، فرمایا ساریاں دے سجدہ کرن دا ثواب ایک پاسے، جبریل نے میرے یار دی سواری دی رکاب پکڑ کے سوار کیتا وے، انہاں دے سجدیاں دی نیکیاں تے ثواب نالوں اللہ نے اجر بہتا جبریل نو عطا فرمایا ہے۔ اللہ بہتر اجر عطا پیا کردا ہے، کیوں؟ امام الانبیاء علیہ السلام دے اے غلامی حضور دی خدمت، لخدمتی محمد صلی اللہ علیہ وسلم، جبریل امین نو اللہ نے پیدا ہی مصطفیٰ دی خدمت واسطے فرمائے۔ ہن امام الانبیاء علیہ السلام دی سواری سرکار تشریف فرما ہوئے، حضور دی سواری چلی،